نظم کا نام، عنوان ہے جی گنجل۔ گنجل کا مطلب ہے کہ انسان کی زندگی پریشانیوں سے بھری ہوئی ہے، چاہے وہ دفتری معاملات دیکھ لیں، اڑوس پڑوس کا دیکھ لیں، گھر کا دیکھ لیں، بچوں کا دیکھ لیں، بزنس کا دیکھ لیں، تو ہر طرف کوئی نہ کوئی پریشانی، گنجل۔ اس کو میں نے پریشانیوں کو گنجل سے تشبیہ دی ہے، تو اس کے اوپر ایک نظم لکھی ہے۔ گل وچ گنجلاں دے گنجل توں پائی جا، گل وچ گنجلاں دے گنجل توں پائی جا، جیویں ہی نبھدی نبھائی جا، نبھائی جا۔ گل وچ گنجلاں دے گنجل توں پائی جا، جیویں ہی نبھدی نبھائی جا، نبھائی جا۔ کدے نہیں او مکنی ایہہ روز دی چر چر، کدے نہیں او مکنی ایہہ روز دی چر چر، جیویں ویلا لنگھدا ای لنگھائی جا، لنگھائی جا۔ پلے نہ پوے جے تیرے کوئی وی گل اے، پلے نہ پوے جے تیرے کوئی وی گل اے، گنجلاں چ گنجل فیر ہور وی توں پائی جا، جیویں ہی نبھدی نبھائی جا، نبھائی جا۔ مشکلاں مصیبتاں تے روز دی ہی گل اے، مشکلاں مصیبتاں تے روز دی ہی گل اے، ہک کٹا بنھیں گا تے دوجا کھل جاؤ اے۔ مشکلاں مصیبتاں تے روز دی ہی گل اے، ہک کٹا بنھیں گا تے دوجا کھل جاؤ اے۔ کدی کجھ کرن نوں نہ دل کرے تیرا، کدی کجھ کرن نوں نہ دل کرے تیرا، دل دی من فیر تے دل نوں کھڈائی جا، جیویں ہی نبھدی نبھائی جا، نبھائی جا۔ منہ تے متھے کدے سچ نہیں او بولدے، منہ تے متھے کدے سچ نہیں او بولدے، رونقاں نیں چہرے تے، تے پچھوں کنڈی تاڑیاں۔ منہ تے متھے کدے سچ نہیں او بولدے، رونقاں نیں چہرے تے، تے پچھوں کنڈی تاڑیاں۔ سکھ جاویں جدوں توں لوکاں دی مکاریاں، سکھ جاویں جدوں توں لوکاں دی مکاریاں، رہ چپ ویکھی جا ایہہ دوستی تے یاریاں۔ یار وی کدے کوئی نس کے جے ملدے، لکھاں وچوں ہک سہی نبھائی جا، نبھائی جا، جیویں ہی نبھدی نبھائی جا، نبھائی جا۔ بھید کدے دیویں نہ بھلا گوڑھے یار ہون، بھید کدے دیویں نہ بھلا گوڑھے یار ہون، اج دا قریبی یار کل ہووے پار نوں۔ بھید کدے دیویں نہ بھلا گوڑھے یار ہون، اج دا قریبی یار کل ہووے پار نوں۔ مسئلے مسائل سارے اتے تھلے الدے، مسئلے مسائل سارے اتے تھلے الدے، مسئلے مسیتاں وچ بہہ کے نیں جڑدے۔ پھڑ توں گنجلاں تے سر تے کناریاں، وکھو وکھ فریقاں نوں تھپکی اے لائی جا، جیویں ہی نبھدی نبھائی جا، نبھائی جا۔ بچیاں دے گنجل وی توں کد تک کھولیں گا؟ بچیاں دے گنجل وی توں کد تک کھولیں گا؟ اڈ جاون مغزاں چوں سکون دیاں ڈاریاں۔ بچیاں دے گنجل وی توں کد تک کھولیں گا؟ اڈ جاون مغزاں چوں سکون دیاں ڈاریاں۔ چپ رہ ویکھی جا توں اوہناں دیاں ساریاں۔ چپ رہ ویکھی جا توں اوہناں دیاں ساریاں۔ لگن جدوں ڈھہن او تے چک ذمہ داریاں۔ ہر شے لا کے توں اوہناں دی بنائی جا، جیویں ہی نبھدی نبھائی جا، نبھائی جا۔ پھنس کے تے تک توں نکی جیہی گنجلاں چوں، پھنس کے تے تک توں نکی جیہی گنجلاں چوں، پچھے ویکھ، اگے ویکھ، لبھے فیر کوئی نیوں۔ پھنس کے تے تک توں نکی جیہی گنجلاں چوں، پچھے ویکھ، اگے ویکھ، لبھے فیر کوئی نیوں۔ نکی جیہی گل تے پہاڑاں چڑھ جاندے نیں، نکی جیہی گل تے پہاڑاں چڑھ جاندے نیں۔ کہن کیہڑی شے توں منگ لئی اے اج بیبا یار توں۔ شالا تینوں پوے نہ کم کسے نال جی۔ نعیم واہ جان اپنی نبھائی جا، نبھائی جا۔ جیویں ہی نبھدی نبھائی جا، نبھائی جا۔ گل وچ گنجلاں دے گنجل توں پائی جا۔ جیویں ہی نبھدی نبھائی جا، نبھائی جا۔